حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک بندہ میرے کو آیا، یہ بھی بندہ کلمہ پڑھنے والا نبی پاک دا تابعی ہے، آ کے کہنے لگا یار مینوں اے تے دسنا جابر تو نبی پاک دیاں محفلاں دے اندر بیعا کردا سی تو نبی پاک دا دیدار کیتا، اسی تے نبی پاک نو ویکھیا نہیں دا، اسی تے نبی پاک دا چہرہ انور نہیں دیکھیا، یار تو نبی پاک دے کول بھی بیٹھا ہویا ہے تو نبی پاک نال گلاں بھی کیتیاں نے، جدوں نبی پاک دے صحابہ بیٹھے ہوندے سن نبی پاک اپنے یاراں دی محفل دے اندر آ جاندے، اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام محفل دے اندر آ کے بیٹھ جاندے تے نبی پاک دا انداز کی ہوندا، حضرت جابر نبی پاک دا پیارا صحابی بیان کردا ہے، اے سوالیان نبی پاک جدوں ساڈے اندر آ کے بیٹھ جاندے ساڈے اندر تشریف لے کے آ جاندے، میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام سے زیادہ گلاں نہیں سی کر دے، اے نبی پاک دا کلمہ پڑھنا والے آؤ حضرات نبی دی سیرت پاک تے سن کے لے جاؤ۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم زیادہ بول دے نہیں سن محفلاں پہ اندر، زیادہ گفتگو نہیں سی کر دے، اللہ دے نبی دا کوئی صحابی نبی پاک کو سوال کردہ تے نبی پاک جواب دے کے چپ کر جاندے، اور میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام صحابہ کرام پہ اندر زیادہ مسکران دے نہیں سن۔